دور اندر میں شہید ہو جاتا تے جنت اندر جانا سی، ہن پتہ نہیں میں کل کی بننا ہے۔ اوئے یہ فکراں کر دینے، موت فکراں کر دینے، اسی موت نو بھلا بیٹھے ہیں، موت دیاں یاداں بھول گئیاں نے، اسی بالکل موت دی فکر ختم کر چکے ہیں۔ آج کسے دی زبان تو موت نہیں آتی، اللہ دے نبی تے کثرت دے نال موت کو یاد کریا کرتے سن، اللہ دے نبی دے صحابی بھی کثرت نال موت کو یاد کریا کرتے سن، اللہ دے ولی بھی موت کو کثرت نال یاد کریا کرتے سن۔ لیکن آج ساڈے اندر دنیا دی اتنی محبت آ گئی ہے، ساڈے اندر دنیا دا اتنا پیار آ چکیا ہے کہ جہدے اندر اسی موت کو بھلا کے تے نہ رشتہ داری رہیے، نہ ساڈے اولاد اندر محبت تے پیار نہیں آئے، نہ ساڈے آپس اندر پیار تے خوشی آئے۔ ایو چکے ہیں محبتاں پکیاں ہو چکیاں نے تے خون بالکل سفید ہو چکے نے، ہر بندہ ایک دوسرے کا دشمن بنیا پھردا ہے۔ میں آٹھ بل کے آکھاں گا، اوئے کوئی بڑا ہے، کوئی چھوٹا ہے، کوئی غریب ہے، کوئی امیر ہے، کوئی فقیر ہے تے کوئی مسکین ہے، رب نے جواب دیتا ہے کہ سارے آنے ایسے زمین اندر جانا ہے، اسے منو مٹیاں ایٹ جانا ہے۔ تے کدی اسی نے ویکھیا کہ کسے دی اسمان تے بنی ہوئے، کسے دی چھت تے قبر بنی نہیں، یہی قبر ہے جس قبر وال میرے نبی اشارہ کر کے کہندے سن، اوے لوگوں اتنی تیاری کر لو تے اپنے اعمال درست کر لو، اتنی تیاری کر لو تے ایدی تیاری کر لو تے فائدہ ہو جائے گا۔ اگر تیاری نہیں کرو گے تے پھر فرما دیتا ہے کہ تاڑے نہ لوڑا کیے۔ اللہ دے محبوب فرما دینے جب اس نے مر جانا ہے تے اے بے امالوں کو دنیا پہ جان لگیا ہے۔ اللہ دے نبی پاک علیہ السلام فرما دینے کہ اللہ رب العزت نے قرآن اندر فرما دیتا ہے الذین تتوفاہم الملائکۃ یضربون وجوہہم۔ آج جے موت دی تیاری نہ کیتی تے جدوں تیرے تے موت آونی ہے تے اللہ فرماندے نے رحمت دے فرشتے گھوڑا لے کے کھڑے ہون گے تے گھوڑا یضربون وجوہہم وادبارہم فذوقوا عذاب الحریق۔ تواڈے چہرے تے مارن گے، تواڈیاں پیٹھاں تے مارن گے تے آکھن گے فذوقوا عذاب الحریق۔ ایک چکو عذاب تسی اللہ دی زمین اتے رہ کے سرکش ہو کے رہے ہو، اللہ دی زمین اتے ہو کے تسی اللہ دی زمین تے رہ کے نافرمان اس رب دے رہے ہو نا، ہن تواڈے تے موت دا سنیا آ گیا ہے نا، تے فرمایا کہ ہن اے فذوقوا عذاب الحریق، تسی چکو نا عذاب، اے تانوں کوڑے مار مار کے تواڈیاں روحاں نو کڈن گے تے اس وقت کی بنے گا۔ تے میرے نبی پاک علیہ السلام کی فرماندے نے کہ جس وقت اے بے عمل بندے دی زندگی ختم ہونی ہے اس وقت ایدی روح نو کھچیا جائے گا، انہوں اتنی تکلیف ہوئے گی جس طرح کہ آپ نے فرمایا ایک سوتی کپڑا کانٹے